بسم اللہ الحمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت سارے بولو حسینیت کوشش کرو جتنا شبیر بلند ہے سارے بولو حسینیت حسینیت یزیدیت یزیدیت سارے مومن اکھاں بند کر کے مختومہ اول کی ذات صلوات سب تو پہلے میری یہ دعائی نے جناب دا امیر المومنین دے صف ماتم تے تشریف لے آیا ذاکرین دا پڑھیا میں حقیر دی نوکری بانی مجلس بھائی لیاقت حسین دا صف ماتم اور تسا مومنہ دیاں ساریاں دعاواں درگاہ بطول اچ قبول اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے اچے آواز نال صلوات جتنے بھی مومن و مومنات اس جہان فانی تو چلے گئے خصوصاً جڑے بے وارث ہیں جنہ دا پڑھن والا کوئی نہیں انہاں مومنہ دی بخشش اور بلندی درجات واسطے خلوص دل نال صلوات جو بھی القاب کے چوروں سے چرایا نہ گیا وقت جناب کے سامنے ہے افطاری دا ٹائم قریب ہو گیا شکوہ نہیں بھائی ہے لیاقت حسین ذاکر مجبور بھی ہوندے کدے سفر جو آیا تے شبیر ایک دو ضلعیں دا نہیں 14 طبق دا وارث روٹتے نہیں دور 17 صرف 2 جناب دی جھولی پاونی ہیں اگر جناب نے وصول کر لیاں تو میرے حق کی دعا کرنے اگر نہ وصول کیتیاں تو پھر بھی ٹھیک
محمد دا ممبر گواہے 22 سال ہو گئے شبیر دی نوکری کرتے ہیں 4 صوبے چ نوکری دیتی بلکہ باہر دے ممالک ہوں حسرت ہی مک گئی ہے کہ بندے ڈھیر واہ واہ کریں یا بندے کوئی ڈھیر رویں صرف حسرت بچ گئی ہے 12ویں دے دربار ڈیوٹی ہو جائے جو بھی القاب کے چوروں سے چرایا نہ گیا بھول نہیں گیا صرف جگہ بنا رہے ہیں شاید میری سطر جناب دے ذہن تے نقش ہو جاوے تے میرے حق کچھ توڑے منہ چ دعا نکل جاوے جو بھی القاب کے چوروں سے چرایا نہ گیا یا علی شیر خدا ایسا لقب آپ کا یا علی سارے بولے حیدری جو بھی القاب کے چوروں سے چرایا نہ گیا یا علی شیر خدا ایسا لقب آپ کا وقت اجازت ہی نہیں دے رہا آمنا ضروری ہے کوئی مفصل ٹائم ہی نہیں بچیا ورنہ کوئی گزارشات کراں ہاں 40 ہجری ماہ رمضان دا چند امیر المومنین امام نے مسجد کوفہ چ ڈٹھا اے بیٹا بچیاں نو سنبھالنا ہے یہ جہاں گلاں بیٹا ذہن نشین کرن والیاں دی مجلس حسین چاون دا ہر بندے دا کوئی مقصد 40 ہجری ماہ رمضان دا چند امیر المومنین امام نے مسجد کوفہ کھڑ کے ڈٹھا شیعہ سنی بھائیوں بھاویں جو خیبر شکن آئی نا علی دی داڑھی ہنجوں نال پس گئی تے اکھاں بند کر کے علی فرمایا بطول دیاں دھیاں توڑی اپنی قسمت ناراض نہیں ہونا ہونا اے وقت ہی اتنا بچتا ہے 2 یا 4 گلاں جناب دے گوش گزار کرنی 2 وین یا علی مدد جڑا بندہ میری گل نہیں نہ سمجھ سکیا رسول دے پتنا نو رونا ساڑھے واسطے ذریعہ نجات ہے لیکن ادب وچ رونا اس بندے واسطے آسان کر کے ایک لفظ اکھاں بند کر کے علی جیسے شیر خدا امام فرمایا زہرا دیاں تھیاں تواڈی اپنی قسمت وجہ پردیس وچ یتیمی آ گئی بولو میں بسم اللہ بیٹھ کے بزرگ بیٹھ مسلمانوں نے نماز پڑھائی جڑے عراق دے زمارے نو گواہی دے سن اجے تک میرے مولا دا گھر موجود ہے میرے تکریم کربلا دا ترس ہے میں 14-15 بار دا زمارہ کربلا دا
टुरया अमीर अल मोमिनीन, डेडी दरवाजे ते पहुँचिया ना, तुहाडे ते मेरे मौला ने डिठा अली दियां सारियां धियां, अली दे सारे पुत्र एक जगह ते इकट्ठे हैं, कोई मशवरा कर रहे हैं, कोई सलाह पे करते हैं। इमाम होंदा ही होए जिस दी 14 तबक ते तीत होए, जानदा हाई अली। हर बंदे दा अपना अकीदा है, मैं तो आदा रहना तुहाडे ते मेरे रुआवण वास्ते। हक्कल मारी हसन शहजादा अमन दौड़ के आया, जी बाबा हसन मैं पूछ सकदा क्या मशवरा पे कर दे? ये सारे भैणा भिरा रल के अज कई सलाह पे कर दे। हथ जोड़ गए शहजादे ते, बाबा इमाम है मेरे तो बेहतर जानना है, अगर मेरी ज़बानी सुनना चाहते हो ना तो फिर सुनो। इस माह रमज़ान दे सारे रोज़े बाबा असा तेरी औलाद ने आपस च वंड लें। अल्लाह जाने कितने बंदे हैं गल समझी, कितने दे सर गुजर गए। असी सारे रोज़े तकसीम कर लें। एक मिन्नत करनी है, जबर नहीं। अज दी मजलिस च रोंदे ही रहा है, एक दुआ ज़रूर मंगया है, मेरा करीम अल्लाह शाला परदेस च कई शरीफ ज़ादी यतीम ना हो। अली फरमाया हसन की में? बाबा पहले रोजे दी इफ्तारी मेरे नाल, दूजे रोजे दी इफ्तारी त्रै दियां दे तस्से पुत्र हुसैन नाल, बाबा त्रीजे रोजे दी इफ्तारी उस धी दे घरे जड़ी हयात तू तेरे मत्थे ही कदी नहीं लगी। मैं सदके पुत्र दे पाए गल च पावां तो मेरे इमाम फरमाया हसन इस तरतीब नाल गिन के दसना। हसन मेरे 18वें रोजे दी इफ्तारी किस दे घर है? तो रोवी तो भावे बेशक न रोवी। हाथ जोड़ के आखिया बाबा 18वें रोजे दी इफ्तारी बे औलाद धी कलसूम दे घर। मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा। झोली बधावनी है, खैरात मिलसी, बारगाह बंदे नूं आउणा ही सवाली बन के चाहिए। बेरिज़्क़ रिज़्क़ मिलसी, बे औलाद पुत्र मिलसन। तुसां मेरियां धियां भैणां बिरावां ते पुत्रां दी जिंदगी मंगिया है। गुजर गया वक्त, मैं बहुत जल्दी पे करदा ताकि बहन दे करीब आवां। चढ़ पिया 18 दा दिन, हो गया इफ्तारी दा टाइम। मुसलमाना नू नमाज पढ़ा के रोवो नहीं, एक गलत आखो मौला तेरियां नमाज़ां तू सदके जा। मैं उस जवान नू ना मोमिन मनदा ना मातमी जड़ा नमाजी नहीं। सजदा है ही उसदा जिस दिल च आले मुहम्मद ते जिन्हां दियां टक्करां होवन वो मस्जिद चो निकले ना, ते जिस दा सजदा होवे वो सजदा करे ना। ये भी रोमन दी बात, सच्ची करिए तो बंदे नाराज ते होंदे। लेकिन 12वें मेरे मौला दा एक लकब है मुंतकिम, इंतकाम लेने वाला। जिस दी तुसां ते मैं रैयत है ना, जिस दे नौकर असें, उसनों हर मासूम ने जदों भी मुखातिब किया आख्या जब मेरा मुंतकिम बेटा, इंतकाम लेने वाला बेटा तलवार लेकर जमीन पर उतरेगा,
حق و باطل کا فیصلہ ہو. فدق کے چوروں کو قبروں سے نکال کر پوچھے گا کس کس نے میری دادی کا حق کھایا. اصل ساڈے واسطے بس وقت نہیں نا بھائی لیاقت بچیا، ورنہ ذہن تے بہت کچھ ہے. ساڈے واسطے مصیبت یہ بن گئی کہ جو ساڈے خطیباں دی ڈیوٹی آئی، جو حق آئی، اسی اس پاسے نو چھوڑ دیتا. تسی معصومین دے فرمان تے عمل کرنا چھوڑ دیتا. راتی 1 بجے بھی اٹھ کے کسی چوک وننا پوے تو میری قوم دے جوان اکشن لعنت، فدق دے چوراں تے لعنت. کہ جدوں ساڈی اپنی واری آوے اسی خمس نہیں دیں. فدق ہے حق کے زہرا، خمس بھی حق کے زہرا ہے. آپ کھا رہے ہیں، لعنت واسطے اسی بڑی تیز. سچی گل کیتی ہے تے بندیاں دے منہ پیلے نکلے. یہ کرنیاں پوندیاں جو 12ویں دی کچہری اساں بھی پیش ہوں. اور یہ گل نہ کریے. صادق دا فرمان پڑے ہے نا، جب میرا انتقام لینے والا بیٹا دادے علی کی تلوار لے کر زمین پر اترے گا، فدق کے چوروں کو، حق کے زہرا کھانے والوں کو قبروں سے اٹھا کر پوچھے گا کس کس نے میری دادی کا حق کھایا. تے جے 12ویں دی تلوار دی زد چ توں آ گیا پھر کے بنے گا. تے توں اٹھ کے آکھیں بھئی اسی تے 30,000 انجرانوں دیتا ہی تے اس ساری زندگی 23 سالاں دی ذاکری چے گل سانو دسی نہیں، تے پھر میرا کی بنے گا. سجدہ بھی اس دا ہی نے جس دا امام علی ہے. تے جدوں بھی تو اذان دے میں سپیکر چ اعلان کر کے آکھدا ہے نا علی متقیاں دا امام ہے، مینوں علی مولا دے اس پاک جنازے دی قسم ہے علی شرابی دا نہیں، علی زانی دا امام نہیں، علی بے ایمان دا امام نہیں، علی بے غیرت دا کچھ نہیں لگدا، علی متقیاں دا امام. اے صرف ڈونگ بازی نے. ہاں جی، جب میرا منتقم بیٹا انتقام لینے والا بیٹا، تے 12ویں بندے اس نو پوچھنا ہے جس علی ان ولی اللہ پڑھیا ہویا، جڑا منتا ہی نہیں اس نو میرے 12ویں کیا اپنے کچہری یا اپنی کئی زیارت کرا. اپنے آپ نو تھوڑا جہا اپنی اصلاح کیتی کرو. اسی حسینی ہاں، اسی علی آنے ہیں، تے اسی منتقم دی ریت ہاں. مسلمانوں نے نماز پڑھا کے بات جو بات چل پئی بیان کراں. گھر چ قدم رکھیا تو میری شین کلثوم کھڑی ہے انتظار چ. بابا بسم اللہ، بابا روزہ افطار. دیوار تے ہاتھ رکھیا علی. تو میرے امام فرمایا آج میں کلیاں روزہ افطار نہیں کرنا، آج میریاں ساریاں تھیاں ہی بلاؤ، آج میرے سارے پتر ہی بلاؤ. کلثوم آج میں کچھ ڈیوٹیاں لاونیاں، میں حسین نو دسنا ہے میں تیں سجدہ کیویں دیونا. کچھ نہیں ہوندا مصیب نو. تواڈے مولا نو پہلے سجدے چ ضرب لگ گئی، ایک سجدہ بچ گیا. اج میں دسنا ہے شبیر نو تو سجدہ کیویں دینا. نالے اج میں حیاواں والی دھی نو دسنا ہے تیں خطبہ کیویں پڑھنا. بلا نے میرے حصے دی نوکری ہو گئی. پیو نو ڈٹھا نہ روندا، تڑپ گئی. اتھے آئی جتھے وڈی بہن قرآن بیٹھی پڑھ دیا سی.
او میں صدقے ہوں قرآن پڑھ دی جاتے نا گل چپائیاں بائیں تے رنی میری شاید زینب قرآن بند کر میں نے ان لگتا ہے جی میں آج پردیس سے لٹ پائے گئی ہے او میں صدقے ہوں میرے شین نے قرآن بند کیتا بابے دی شائی آئی حسن دراج آئی عباس نال آئی جکیاں گلنا کیوں پی کر دی ہیں ہاتھ جڑ گئے تو بھی سچی تیرا فرمان بھی سچا لیکن آج میں بابے نو پہلی بار روندہ ویکھا میں نو بابے آکھے آج میریاں دھیاں ہی بلاؤ آج میرے سارے پتر بھی بلاؤ ان ٹر پیاں زہرا سین دیاں دھیاں بس اکے گل دا میں نو سمجھ نہیں آئی تسی سمجھاؤ چاہتے میں بین شروع کراں سامنے دروازہ آئی حسن دا حسن دے دروازے در نہیں ٹریاں نال دروازہ آئی حسین دا حسین دے دروازے در نہیں ٹریاں اللہ جانے کیڈا مانا نے علمہ لے عباس کے او کوک تے میں نو چاہی دی نہیں نا جس اکھے اتھرو نہ ہوئے تے بندہ روے تے اتھرو آندہ ہی ہوئے جس تے حسن دی ماں دی مہر لگے بندہ دھیاں لے کے اس ستھر تے آندہ ہے نا جتھوں نہ نبدی ہوئے جڑا بندہ آیا ہی دھیاں لے کے مکان دے میں بکتا ہے تے سینی نو آندہ ملک جی جٹھا نا عباس تو مسلح چھٹ گیا دوڑے غازی سجا ہاتھ وڈی سین دے قدمت کھبا ہاتھ آ کے رکھیا چھوٹی سین دے قدمت سیدہ دے بسم اللہ آج نوکران دے گھر سردار آ گئے بسم اللہ ہاتھ جوڑ گیا دبیا کوئی حکم آئی نوکر نو ستیا ٹر دی آئییں تھک پئی اس نے بھلا انہیں بھائی بھلا انہیں جھکی تے پھرا دا سر چمیا جائے چنگی طرح جاننیاں کیڑا احساس ہی بطول دیاں تھیاں لیکن غازی اج بابا وگر آئے کوشش کرے آئے ماتم دی آ گئیاں دھیاں آ گئے علی دے سارے پتر ہون میری سین کلثوم شربت پیش کیتا بابا بسم اللہ شربت بھی بڑی محنت نال بنایا ہے جس بندے نو اس گل دی سمجھ آ گئی وہ بندہ ضرور ماتم کرسی دید سر تے ہاتھ رکھ گیا دے سنبھال کے رکھ لائے اے میں نہیں پیونا کل میرا ایک مہمان آسیا پردیسی سی تسا ہو سی جڑے مجلس سید بیٹھ بھائی عباس کوئی مننے تے بھاویں بے شک نہ بندے علی ایڈا وڈا کریم ہے جڑا دھیاں تو قاتل واسطے شربت ودا رکھ آدھا پیاس سی علی دی حکومت علی نہیں چاہنے میری حکومت کوئی تسا ہوئے بھلا انہیں چھلا اکبر دا صدقہ جوانی بسم اللہ کرام معاف کر دے آئے ان وقت ہی نہیں بچیا کے کرام عقل ماری کلثوم جی میری دھی زینب کھن میری کانڈ تے متھا رکھی بیٹھ
रो के आदि बैठी है मैनू अज पता लगा है जड़े दीवार मैं कूफा बाबे मेरा मामल रो क्या आई ज़ैनब पर्दा हटा ए कूफे दा सदर बाजार है मैं आखे बाबा बाजार पुत्रा नू विखा मैं तो तेरी धिया बाबा दयाज बाबे ना लाइए बात त्राए भर जाइए ना ओ आजा औरता इस्तकबाल की तई बात पत्थर छले से भला में हसन जी बाबा सरू पग लाई हसन दे सरत ए दस्तार इमामत संभाल या ज़हरो मेरे बाद 14 तबक दी फायत वैन करके रुना दा बैठे बाबा जे परदेस च यतीम करना या बात धिया क्यों बुलाया बाबा ज़ैनब नू टुरन दा वाल नहीं आंदा तू ही टुरिया वे जिवें रोंदे बैठे शबीर दा ज़ाकिरा तुहाडा मेहमान हाथ जोड़ के मिन्नत कर सारे एक बारी अखा बंद करो पहले बंदे तू लैके आखिरी आखो मौला हसन भावें जू यतीमी दी पग आई फिर भी तेरी चंगी किस्मत आई पग बनने वाला बाबा अली आया मैं कुर्बान वन्या सजाद तो पग बनने वाले प्यो दे काठ एडी वजनी पग आई कल्ला नहीं जा सकिया हदे बाकर भाजा मेरी कमर त्रुट गई थक गए हो खत्म हुण अक्ल मारी ज़ैनब ये गल जड़े चिट्टियां दाड़ियां ले बैठे नो ज्यादा समझ सज्जा हाथ बाहर कट मेरे लिए लिखा है जिन्ना मातम कर कंबदा होया हाथ बाहर आए हुक्म बाबा हुसैन दा हाथ थी दे हाथ ते ज़ैनब मेरे हुसैन दी फारत ज़ैनब दी कलसूम अगू हटवाना अज मैं पापे नाल बुले निया आदिया मेरा दिल इमाम बाबा जदाई कोई तुरिया है धिया दिया पारता पुत्रा बाबा तू पुत्र दी पारत धी नू क्यों फिर दे अली याद हुसैन तस्सा कुसड़ई हुसैन बचा मेरे शाम लगी वने भला वे भला हुण चरनी तुहाडी लाहौर वाली परदेसन सैन भुल के लफ्ज़ नहीं आखे ए ओ उजड़ी सैन अली दे शहर च नहीं भिरावां दे मुल्क च नहीं कबर दी जा नहीं मिली तुहाडी लाहौर महबूब हाथ जोड़ के दिए बाबा 14 तबक दी भारत हसन नू दिती बाबा हुसैन दी भारत ज़ैनब नू दिती बाबा समीत तेरिया परदेसणी धियां बाबा साड़ी भारत कहनो दिती है अली आख्या मेरा अब्बास किन गए
غازی آدھے بابا روندہ ہی ودا تے سوچدا میں بھی جیندہ زینب وال کھول کے روئے جڑے تھکنے گئے عباس میرے سجاد نو لایا ہن میں ویکھنا کیڑا بندہ ماتم نہیں کردا 3 سالاں دا سجاد جنہاں نو کتب نال پیار عباس چایا علی دی جھولی اچھوایا ہر دادا بھائی لیاقت پوترے دا سر چمگا یم تھا علی نو کوئی ویلا آیا یاد سجاد دی کنڈ چمنی شروع کی ہولے ہولے آدھا بیٹا صدقے اس کنڈ تے تازی آنے لگڑے سید آدھا غازی کربلا رہ بننا ہے زینب دی پارت او شام جانے تے میریاں دھیاں ہلاوی ختم اللہ دی کائنات سم گئی نہیں ستیاں علی دیاں دھیاں تو اسی گل ہی نہیں سمجھے جلدی تے مضمون دا جوڑی نہیں ہو گیا افطاری دا ٹائم قریب آ رہے تواڈے نال نہیں جڑیاں میریاں دھیاں بیٹھی دنیا دا ایک دستور او گھر کوئی نہیں بیٹا جس گھر چ موت نہیں آئی اللہ نہ کرے کوئی بیمار ہو لاہور لے جو جواب ملون واپس لایا آدھ رات تائیں پھرا جاگ دے راس آدھ رات تائیں پوتر جاگ زین رات ڈھل سی ہر کوئی سائیویس میریاں دھیاں زامنے نہیں سمدیاں ساری رات دھیاں ایک دوجہ دے گل لگ گیا زین سمنا نہیں ساڑا پیکا ہوا بد پیا ہوں بھیرانا دی مرضی کوئی عید دیوے نہ دیوے زینب وین کر کے آدھیے رکیا گل لا بابا پیا ٹردہ ہے بھلا انہیں پتھر دا تو تیرا جگر نہیں نا چھوڑ دیتی بھائی جی ساری گل ایک دا ایک وین چا سنو نماز تہجد دا ٹائم کی کرنا چاہی دائی بھائی جان آخری مجلس واسطے ٹائم بچاونا لیکن بانی دی بھی مجبوری ہوندی مسلح تے بیٹھی ہے تو اڈی سائن زینب کانڈ پچھو آیا علی اے ڈارونا علی دے اتھرو زینب دی جھولی ہاتھ جوڑ گیا دیئے بابا ہون کیوں مدر سر تے ادرا گیا دے دسن آیا حسن دے دو کفن مگر آدھیے تو نرو مدس گئی آئی ایک کفن چو تیر لگڑے میں تیر چھکیں دی راسا جدہ سینہ دکھے ماتم علی دا نہ کرے آئے حسن حسین تو مسلح چھٹ گیا علی دیاں دھیاں دوڑ زینب دے مسلح بھراما حالف جدہ پتہ لگ گئے زینب میرا حصے دا بھراگ حق الماری حسین بابے نو آگ روبے نہیں
علی دیاں اکھاں چتھرو چنگا نہیں لگتا علی یاد زینب میرا ایک خطبہ بچ گیا ایک میرا سجدہ بچ گیا ہاتھ جوڑ گیا دیے بابا سجدہ اوکھائی یا خطبہ پتھر دا جگر ہوئی تا کانڈ کر کے بھویں علی یاد زینب خطبہ آدھی تونن خطبہ جانے تے میں زینب جڑا علی یاد تے تا اچھا قرآن کدی نہیں پڑھیا عام خطبہ نہیں شرابی دا دربار بلانے کی میں پڑھ سے خطبہ ہاتھ جوڑ کے آدھیے بابا شام چاویں ہر مسلمان اکسی اج زینب نہیں علی خطبہ ودا پڑھ مقایندہ پہ ہاتھ جوڑ گئے حسین دے بابا بابا صرف 5 منٹ دے ویا ہے میں کلوز کر لیا میں بابا خطبہ میری بھائن پڑھ سی تھک گئے ہو تو ہی چھوڑ دیں بابا نجف چو کربلا دور کوئی نہیں جڑے زمار بیٹھے مہربانی کریں 10 محرم نجف چھوڑی کربلا آویں بابا تساں بھی عظیم توڑا سجدہ بھی عظیم لیکن بابا 10 محرم نو میں سجدے دا قانون بدل دے سا علی آدھے کی میں بدل سے قانون ہاتھ جوڑ کے آدھے جدا بھی سجدہ کی تھا بابا تساں سار رکھے آپ سار چاہیے آپ میں سار آپ رکھسا چاہن والا کوئی ہو رسی میری 4 سالہ دی تھی آکسی سار میں نو دے میں جھولی پاوا انجن جا سار دی بے ادبی پہ کر ماتم کرو بھلا انہیں بھائی ختم اگر زندگی نے ساتھ دیتا اگلے سال اسے مجلس تھے تو انہوں مکمل امیر المومنین دی شہادت سنے ہونے اتنی نوکری تھے میرے حق کے دعا علی حق کلماری وینو کرن لگا پورے ملک چ بہت بڑیاں مقام ایو وین بھائی لیاقت نجف اشرف میں مولا دی ذریعہ کی علی گواہ بہت بڑا پرس ہوئی مجتہدہ ماتم کی تائید رننے میں علیاں بابا میں جان 1,24,000 نبی دی مدد کرن والا علیاں میں نو سوال کرن دا وال نہیں آتا لیکن حسین آج میں تیرا سوالیاں آئے آئے ہاتھ جوڑ کے شبیر آکھیا ہے ہر پتر پیو دا نوکر بابا رو نہیں حکم کر پتر نو گل لا کے آدھے ہور کچھ نہیں منگدا حسین ایک واری حصے دی بھین نو آکھ میں نو ڈیڈی دروازے تائیں ٹر کے دکھا یا تو تھک گئے ہیں یا تو سمجھے یا نہیں میں نو ٹر کے دکھاوے سجیوں حسن کھبیوں حسین حسبی اللہ کر کے زینب نو اٹھائے لے حسین آدھائی ٹور زینب جو بابا کھلا رونا ہے جنہ گھارتا ہی ماتم کرنے سار چھوڑے ہے پہلا قدم چاہے زینب دے قدمہ در غازی دکھا دوجا قدم چاہے غازی دا سار علی دے قدمہ تھے ہوئے ہاتھ جوڑ کے آدھے نہ تو اور نو ٹوران دا
چھوڑا ہون جنہ ماتم کرنا نے وقت دی مجبوری سجدہ چ لگی ضرب امیر المومنین دی جیڈے امیر گھر دی دو مطالبے دو حسرتاں پیکیاں تے دھیاں نورانیاں ایک عید دوجا کفن راندہ ہے نا اے آس راندی ہے نا دھیاں آشیاں زینب دی اپنی قسمت عید منگن دا ویلا آیا بابے نو سرب لگ گئی کفن دا ٹائم آیا زینب دے پیکے مک گئے کرامین بھلائی جنہ ماتم کرنا ہے جنہ ان اٹھ کے استقبال کرنا ہے مولا دے جنازے میں تیو کو جاگ سکتا آج بچ کوفہ آدھے مک گئی